جی بلاول صاحب، تسی بالکل بجا فرما رہے ہو، اسی تہاڈے نال 100% اتفاق کرنے ہاں۔ لیکن ایہہ چنگے تے ماڑے دا فرق کون واضح کرے گا؟ جس ملک دیاں عدالتاں صحیح انصاف نہ کر سکن، اس ملک خاک ترقی کرنا ہے؟ ویسے بلاول بھائی، تہاڈے چ وی تے کافی غلطیاں ہین نا۔ مسلم لیگ کا نشان تیر ہے، نہیں، شیر ہے۔ یہ تو اب دیکھ، سوشل میڈیا پہ چلے گا۔ تے بلاول صاحب، تہانوں سوشل میڈیا توں گھبرانا نہیں چاہیدا۔ بندہ ہے آخر، غلطی ہو جاندی انسان کولوں۔ ایہہ سوشل میڈیا تاں الٹا تہانوں فائدہ دتا ہے، نقصان کوئی نہیں دتا ایہنے۔ سوشل میڈیا تے تہانوں جیہڑی الیکشن مہم تے ہر ویری سیاستدان کروڑاں روپے الیکشن مہم تے خرچ کردے سن، بہت سارے ٹینٹ کناتاں تے بریانیاں تے پیسہ لگدا سی، اوہ پیسہ تہاڈا بچ گیا اس واری۔ اس واری ڈائریکٹ تسی سوشل میڈیا دے ذریعے عوام تک اپنا میسج پہنچا سکدے ہو۔ تے مولانا فضل الرحمان دی گل نال میں بالکل وی اتفاق نہیں کراں گا، کیونکہ مولانا فضل الرحمان صاحب کہہ رہے ہن کہ پی ٹی I نوں سرے توں پاکستان وچ ہونا ہی نہیں سی چاہیدا۔ مولانا صاحب، جے پی ٹی I نہ اس ملک وچ آؤندی تے چنگے تے ماڑے دی پہچان کیویں ہوندی؟ تے نالے ایہہ کس طرح تسی کہہ سکدے ہو کہ قدرت نال تہاڈی کس طرح جنگ ہو سکدی؟ ایہہ فیصلہ تاں اللہ تعالیٰ دا ہے نا کہ پاکستان دے وچ پی ٹی I وجود وچ آئی۔ ساڈے ملک دے تاں پلے ہی ککھ نہیں رہ گیا۔ تسی اندازہ لا لو کہ اک عام شہری پاکستان دی معیشت نوں بہتر کرن واسطے اس 100 روپے دے نوٹ نوں کس طریقے دے نال اوہنے جوڑیا ہے، اتنا کاغذ تے سیاہی دا اوہنے استعمال کیتا ہے کہ یار ایہہ نہ ہووے کہ اس 100 روپے دی وجہ توں ساڈا ملک کدھرے پچھے ہی نہ رہ جائے۔ ہو سکدا ہے اس 100 روپے دے نوٹ نوں چلن دے نال ساڈا ملک چائنا توں وی اگے نکل جاوے۔